آقا دے ظہور سلامتی واسطے بابا دے بلند سلامت ذکر پاک دی قبولیت و محنت واسطے بابا دے بلند سلامت بیماران دی شفا واسطے بابا دے بلند سلامت کائنات دا سچا بادشاہ پر میرا پاک نام فرمائندہ جس مومن جدت کچھ کمی نہیں آ سکتی جدت ساری ذات کی خلوص نیت نال جنہیں دربار سونے دربار دربار سونے کوشش کرو عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے کار سمجھ کے نہیں فرض سمجھ کے درود پاک میں پڑھو جنہیں 14 دا خالق چاہتا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بابا دے بلند صلوات دعا ہے کہ رحمان رحیم اللہ کریم اللہ 14 دا خالق تو سب تمام مومنین دا اس مقدس مقام سے خلوص نیت نہ پورایا بانیان دی صفی اللہ بچھائی ذاکرین علماء دی پڑھائی میں حقیر بن اوکلی امام زمانہ حجت دوران ولی العصر وارث حقیقی مالک حقیقی بقیت اللہ آیت اللہ روح اللہ قدرت اللہ ارادت اللہ مشیت اللہ اذن اللہ عین اللہ لسان اللہ وجہ اللہ نفس اللہ سرکار قائم آل محمد دی بارگاہ عبادت قبول سارے آمین نہیں آتی دعا ہے کہ رحمان رحیم اللہ کریم اللہ 14 دا خالق وحدہ لا شریک تو سب تمام مومنین و مومنات دے نیک حاجات پورے فرما دے مالک کائنات ذکر دا صدقہ اس ذکر دے پاک وارثان دا صدقہ ہر مومن معنی اللہ دار ذاکر عالم خطیب ہوں بغائے میں حقیر دے بلکہ ان کیوں نہ کم پوری کائنات روح زمین تے جس ولی اللہ پڑھنا آباد ہے مالک کائنات واجبات ادا کرن دی توفیق عطا فرما مالک کائنات ذکر دا صدقہ ذکر دے پاک وارثاں دا صدقہ مالک حج و زیارات دی توفیق عطا فرما تھوڑے میرے وارث حقیقی بقیت اللہ سرکار قائم آل محمد اجل ظہور مالک اتنی دیر کہ مومن کو موت نہ دے دے جتنی دیر تک اپنے وارث کی ظاہری شہی نہ دے یہ چپ بیٹھے ہو تے جیندے بیٹھے ہو آمین آکھو دعا ہے کہ مالک کائنات اس ذکر دا صدقہ اس ذکر دے پاک وارثاں دا صدقہ سب سارے کو اس لائق بڑھاوے جو اسی اپنے وارث کی نالین تے بوسہ دے سکیں اور وارث دی فوج دے سپاہی بنی معرفت امام زمانہ سرکار اللہ سب کو نصیب فرما محمد و اہل بیت محمد کی معرفت نصیب فرما دے مالک کائنات ذکر و صدقہ ذکر دے پاک ورثاں دا صدقہ سب سارے کو اس لائق بنا دے جو 14 آنکھیں سارے جتنے قدم ٹور کے آئے ہو قدم قدم تے ٹور کے آمن دا عجر عظیم پاک سیدہ محدوم کونین
حجاب کبریا پاک نبی دی پاک معظمہ بیٹی خطوت آفرما مالک کائنات بانیان دے مال جان رزق برکت عطا فرما اس نازک مشکل دور وچ مالک ہر مومن دی عزت و توبہ محفوظ فرما دے مالک کائنات ذکر دا صدقہ اس ذکر دے پاک وارثاں دا صدقہ ساڈے ملک دی حفاظت فرما دے اور مالک کائنات ذکر دا صدقہ ساڈے ملک دے سربراہان کو ہدایت دے دے بغیرتی کو باز آوے شیعہ سنی کو رل کے ذاکرین علماء بانیان ماتمی عزاداران حسین موالیان حیدر کرار محبان حسین یعنی جتنے محمد و اہل بیت محمد منن والے جت آباد ہیں مالک کائنات ساتھ اس ذکر نال اور اس منبر نال اور ذکر دے وارثاں نال مخلص ہون دی توفیق عطا فرمائے جیڑا ہی ذکر نال منبر نال ذکر دے وارثاں نال رو نمبری کرے مالک کو ہدایت دے اگر وہ ہدایت دے قابل نہیں تو مالک کو ذلیل و خوار صلوات اونچی آواز نال پڑھ تکلیف نہ سمجھو وقتی زبانہ کو معطر کرو سارے عبادت شامل ہو انہاں پہ غلوب کرو اعوذ باللہ بسم اللہ بے شمار الصلاۃ والسلام من كان نبيا وآدم بين الماء والطين بلند صلوات بابا صدر شاہ پریشان تھی بیٹھے ہیں اوکھا دور ہے حالات مشکل ہے نا تو گزارش ہے جو گزارا جو کرنا ہے
جو گداگر جو ہیں پاکاں دے تے وقت گزارنے پینے انہاں دے ہیں جنہاں دے دروازے تے نبی منگ دے لکھے صلوات پڑھو اونچے آواز نہ سید ثقلین ساؤنڈ والا میرا چل بسم اللہ جی اچھا سید ثقلین دیکھو گزارش ہے ستیاں دا ممبر ہے تے وفا دے خالق دے علم سامنے نا قسم چاہاں تے سید زیادہ گناہ نہیں کیوں جو انہاں دیاں اللہ قسمہ قرآن چاہتا اے میری کوئی بہادری نہیں میری کوئی طاقت نہیں میرا کوئی اتنا زور نہیں میرا پوتر جلے میں تھوڑا جو سہارے چاہیں تے تم اٹھی گئے مولا زندگی دراز کری بس اے انہاں دا کرم ہے تے ترس ہے تے تسا مومنہ دا داریاں دیں دعائیں تے اگر حقیقت پوچھو میں سید قسم چاہ کے پیدا میں صبح دا جا تک ناشتہ کوئی نہیں کیتا ہاں سوا ہک تھی گئے تے ناشتہ کوئی نہیں کیتا تے سنگل پسلی سیداں تے اے پوترے بھیرائی اندنا رشتے ڈھیر ان پتہ نہیں انہوں میڈیا زمامن دی خاطر آکے اس جو بابا جی ایک دفعہ بات آکو تے میں ایک مرتبہ نہیں میں 2 مرتبہ آکھا ہے ہن تساں جیڑی سونی تے جتنے خلوص نال جتنی اچھی صلوات پڑھو میں اتنا سونا تے اونچا مال کا ذکر کرے اللہ میرا پوتر قابو تھی میں
کو اپنے حفظ و امان چ رکھے. یہ خیر ہونے اتھائی خیر ہونے. میں سید تن جھولی چاہ کے تھوڑے حق کی دعائی کر سکتا. بزرگاں دے درجات بلند ہونے. پترا بھیراواں نال آباد و شاد رہو. تے ہو سکے تے میرے حق کی دعا کر چھوڑے. عیسیٰ ابن مریم نے میرا پتر زندگی دراز ہوئی ہے نیاز بے گئے اے میرا وجود دیکھ تے شریکاں لے آئیں. عیسیٰ ابن جی سید آدھا مولا زندگی دراز کری پتران دے شہر آباد ہومنی. عیسیٰ ابن مریم نے مردوں کو زندہ کر دیا. ایک دو کا ذکر کیا لاکھوں کو زندہ کر دیا. میرے نوجوان بیٹھے تھوڑی تک نہیں بھی پڑی زمین نالو ایسی بے سارے عقیدہ سارے ایمان سارے یقین. حضرت عیسیٰ علیہ السلام ملک کوثر زندگی درازو بھی مولا ذکر دست کا ذہن دے بھی. حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ کرنے آئیں سارے عقیدہ سارے ایمان جو اللہ دا پاک نبی پاک مریم دا پاک بیٹا مردہ زندہ کرنے آئیں مگر اپنا نام چاہ کے نہیں اللہ دا نام چاہ کے. جی لے رہو انہا ہتھاں نہیں خیر ہوئے ہتھ روا بادشاہ بھی لڑی رہا منصف میں. حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ کرنے آئیں مگر اپنا نام چاہ کے مردے زندہ نہیں کرنے. اللہ دا نام چاہ کے مردہ زندہ کرنے آئیں. عیسیٰ کون تھے مدینے والے کون تھے جنت دا وارث کون جنت دا نواب کون مہر نبوت دا سوار حسین کے عزت و زمانہ مالک سر چوک میں دیکھو میں پیادہ عیسیٰ ابن مریم نے مردوں کو زندہ کر دیا. ایک دو کا ذکر کیا. جوہر صاحب مولا صحت دیو نے دعا کرنی ہے. ایک دو کا ذکر کیا لاکھوں کو زندہ کر دیا. ایک دو کا ذکر کیا لاکھوں کو زندہ کر دیا. میں پیادہ انفرادی اور قومی انفرادی اور قومی قائد میں کچھ فرق ہے. نیاز بے گالیو کتنا فرق سیدہ کے لال
مالک تھوڑا رزق نصیب فرما دے موسیٰ کی آرزو تھی کیمرے آلے ہو ہن تو ساں کیمرہ پھیرنا ہے دوجی سطر تے میں دیکھا ہوں جوان کیڑا ہے تے کیڑی طاقت والا ہے تے کیڑے حوصلے والا ہے جیڑا مہر نبوت سوار دی عظمت نہیں بھولیندا موسیٰ کی آرزو تھی موسیٰ کی آرزو تھی دیدار کبریا کا شبیر سے ملا رب کربلا میں آگے حسین ہونا ہر پاس رام رام ہونا حسین ہونا سارے جواب دے وہ یا علی زندہ و سلامت رہو پترہ بھیراوان آباد و شاد رہو مالک تھا کو حج و زیارہ دی توفیق عطا فرما دے منیر ملک ماجد کو آکھنا میں ذکر چاہ کے وجہ جنہ بھلا کے اللہ نیاز نہیں دیکھنی چاہنا تو نیاز رو کے نہیں سکتا جڑی گادی دے بابے دے کلمہ دی نمائنے سے اتھا نہ دے تھی میں گڈی جو وہاں تو پہلے جیب جو کار جھمکائی واسے مومن موالی دی ماتمی دی حرام نہ دی آنکھیں جا کاک دے آدان جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام رام جیو جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا جیو بے شک شفیع المذنبین رحمت للعالمین انبیاء دا سردار ارشد واسی رسول اللہ تاجدار پاک بطول پاک بابا حسنین شریفین کریمین دا پاک نانا انہیں سمجھنا بھی 1,63,999 نبی دی پاک دا وارث محمد مصطفیٰ احمد مصطفیٰ فخر موجودات رحمت کو
کول او پاک نبی فرماتے یا حسین میں دیوانہ میرا حسین یاد پیادا مجھے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا علی ولی کے وسیلے کے پھول باندھتے ہیں بے شک ان کے نقشے قدم کے اصول باندھتے ہیں ان کے باپ دادا کی عظمت و بڑی بات ہے جن کے بچوں کی سواری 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 انہیں سمجھ نہ آئی جن کے بیٹوں کے گھوڑے جن کے بیٹوں کے گھوڑے رسول بنتے ہیں اس واسطے پیادہ یہ حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا یہ حسین نہ ہونا تو حیران بیٹھے ہو دیوار نال ٹیک لائی بیٹھے ہو عزت اپنے ہاتھوں لیے شرم حیا اپنے ہاتھوں دے میں ہن تک چکا من میرا پتر نیاز گھینا مولا زندگی دراز کری دیوار نال ٹیک لائی کھڑے ون میں پیادا لنگروں گھینا جڑا محمد والے محمدی نہ لائے نے صدقے جو لکھا پیا میں جو پیادا نیاز گھینا کیوں نیاز گھینا اس واسطے اونچی آواز نال پیادا جنت دا نواب حسین مہر نبوت دا سار حسین جبریل دے پراوی ویرت حسین تو سانس ملنگا مسکینہ ماتمی ازادارا خطاکارا گناہگارا دا کج حسین تے معاشر دا جج حسین حیدر حیدر ملک دور اوکھا ہے تو تیرے سوال کا جواب دینا میں پیادہ خدا نے لگا لیے ہیں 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 کربلا میں ڈیرے کیوں وہ چاہتا ہے کہ زمانہ مجھے حسین کہے یہ حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا یہ حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا یہ حسین نہ ہونا سدا جیو ہمیشہ جیو مالک تھوڑا رزق وسیع فرماوے مالک تھوڑا کو جلد از جلد حج و زیارات دی توفیق عطا فرماوے دشمن دا وار خطا ہونے جڑی جائز شرعی حاجات گھن کے آئیو بسم اللہ جی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ تو ہٹے سے پیشانی تو ہاتھ تیری کی ضرورت ہے تے کو چوک تے لاوے میں کو پنجا بار چوکا دی کریمی تے عطا تے لاوے قسمے تے کو مال کا دے کر دے میں ہاتھ رکھی میں تھا میں حرامی دا ہاتھ رکھ کے والا ہاتھ شویندا کہ میں تے آدم یہ حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا یہ حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا یہ حسین نہ ہونا ہر
पासे राम राम होंदा कड़ी वाला जवान कौन हुसैन मोहरे नबुव्वत दा सवार हुसैन जिब्रील दे पराने दीना हुसैन तुसा समलंगा मस्कीना मातमी अल्लाह दारा दा काज हुसैन ते माशर दा जज हुसैन ये समझना भी इस्लाम ने मेरे दा मला हुसैन इस्लाम ने दरख्त दा मुहाफिज हुसैन जेड़े हैरान बैठे हो ये समझना वे सोना जिंदगी दरा लो मैं को मजा नहीं पियांदा आवाज खोल इन्ना मोमना मवाली मातमी अल्लाह दारा को दसा जने पीघे दी लकड़ी नाल पुत्रा फरिश्ता पर माफ करे शिफा मिले परवाज करके आखे मां मिसलियो हुसैन इस वास्ते प्यादा जे हुसैन ना होला हर पासे राम राम होला जे हुसैन ना होला हर पासे राम राम होला जे हुसैन ना होला हर पासे राम राम होला जे हुसैन ना होला बादशाह हुसैन बादशाह हुसैन रईसा रईस हुसैन नवाबा नवाब हुसैन अली बतूल बचड़ा हुसैन गाली का हुसैन इवें समझना भी 1,93,999 नबी की मेहनत बचावन वाला हुसैन अजाई समझना भी 1,93,999 नबी की पग दा वारिस हुसैन अजाई समझना भी कायनात जो हुसैन आवे कहकुन आज सैयदी आके जख मिला मैं ते कुछ मेरी ताकत नहीं इतना इल्म नहीं मेरा शऊर नहीं मैं नहीं जानना जो खाकी इंसान मैं हुसैन मौला की अजमत क्या बयान कर सकता मैं प्यादा अल्लाह की आबरूदा मुहाफिज हुसैन अल्लाह दी अल्लाह दिया बरूदा मुहाफिज हुसैन तौहीद बचावन वाला हुसैन नबूवत बचावन वाला हुसैन रिसालत बचावन वाला हुसैन अच्छा आओ अगा सफर करेंदे आए हुसैन पूरी कायनात 1,63,999 नबी कुरान पढ़ा होने इंजील पढ़ा होने ज़बूर पढ़ा होने अंजील पढ़ा होने जो 1,63,999 नबी हैं ते कई नबी दा नाम हुसैन होवे कई पैगंबर दा नाम हुसैन होवे कई रसूल दा नाम हुसैन होवे कई नबी दा नाम हुसैन नहीं कई पैगंबर दा नाम हुसैन नहीं कई रसूल दा नाम हुसैन नहीं क्यों जो हुसैन पूरी कायनात एक अगू सामने ने शिया सुन्नी पंज तन पाक 12 इमाम 4 मासूमीन अलैहिस्सलाम हुण में जे मैं खड़ा अपने सज्जे हाथ नाल खब्बे अंगलियां पकड़ो या खब्बे हाथ नाल सज्जे हाथ दी अंगली पकड़ो अंगली पकड़ के पपोटियां दे गिनती करो पंजाब हुसैन इंज नहीं रियायत दात मंगण वाला मैं सैयदी ने पंजाब हुसैन सारे जवाब दो पंजाब हुसैन 12 हुसैन मौलवी हाथ बदी बैठा है भेंगियां खनाल में डोले हैं हाथ चा मनाल में वड्डा लाकर नहीं बनना आए यथा चा गाली शहनशाह दा लवे कसम चा के प्यादा इथा हाथ चा के गाली दे बाबे दा नाम शान नाल 15-12-14 दे जिक्र दी फजीलत च बोलन नाल बात क्या है वजह क्या है एक कमादी शराफत दी गवाही मिलदी है हलाली ते हरामी दी पहचान होगी है गदीर वाली सुन्नत अदा होगी है और वजह केड़ी है जदा तुसा बाजू बुलंद करके पंजा खोल के नबियां दे मुश्किल कुशा दा नाम चेहरे हो लाते वाजब दी आवाज आंदी है मलाइका जी पालने वाले जल्दी करो इन्हां दे हत्थां दी लकीरां देखो जद कोल पुत्र नहीं को पुत्र देवो जद कोल रिज़्क़ नहीं को रिज़्क़ देवो जद कोल दौलत नहीं को दौलत देवो पंजाब हुसैन है के 12 हुसैन है के 14 हुसैन है के पंजाब हुसैन है के 12 हुसैन है के 14 हुसैन है के
کہ نبی دا نام حسین نہیں، کہ پیغمبر دا نام حسین نہیں، کہ رسول دا نام حسین نہیں، وقت کا نام دے ممبر دے کھڑ کے اچھی عوام نال زیادہ 5 حسین ہے، 12 حسین ہے کہ 14 حسین ہے کہ آول شبیر بخاری دے سینے دے گولی مار رات ہوئے جڑی قبر چاوڑی ہے میں ڈرن مکن والا تے جھکن والا سید نہیں، میں اچھی عوام نال پیادا یا اللہ ہے کہ یا حسین ہے کہ نوکر کہ نبی دا نام حسین نہیں، کہ پیغمبر دا نام حسین نہیں، کہ رسول دا نام حسین نہیں، 5 حسین ہے، 12 حسین ہے، 14 حسین ہے، بات میں آپ سکتا یا اللہ ہی کے یا حسین ہے کہ پترہ دی زندگی ڈرال ہوئی سارے مومن موالی بات بھی عزادار ذاکر عالم خطیب جتنے تشریف ہے دیو میرے حق کے دعائی کرے تو میں کو اپنے لفظہ بھی اجازت دیو 5 حسین ہے کہ 12 حسین ہے کہ 14 حسین ہے کہ بات میں آپ سکتا یا اللہ ہی کے یا حسین ہے کہ اگلا لفظ میرا پتر رکھا ہوں کوئی زمان کوئی نہیں، کوئی زوال کوئی نہیں، ان دی مثال ہی کوئی نہیں، ان دی مثال ہی کوئی نہیں، اس وقت اونچے وارنال پیادا ہوں جے حسین نہ ہوتا ہر پاس رام رام ہوتا جے حسین نہ ہوتا ہر پاس رام رام ہوتا جے حسین نہ ہوتا ہر پاس رام رام حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا میں پیادہ حسین علیہ السلام کے نام سے جو بھی جلتا ہے محسن انسانیت کی زبان میں اسے یزید کہتے ہیں جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام نو دعا کمر تیری تاک نہیں پوندی کی میں تاک نہیں پوندی میں دیکھا تیری طاقت کتنی ہے جرات کتنی ہے برداشت ہمارا کی نہیں میں اس بات سے پیارا ہوں جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا جے حسین نہ ہونا ہر پاس رام رام ہونا ویلے سب مکوینے نبی جاگت نہ ہونے ویلی سب مکوینے نبی جاگت نہ ہونے اونو اللہ کون کہنا جے حسین نہ ہونا ساریاں زندگیاں ٹھیک ہے بابا جی تھوڑے حکم کی تعمیل کریں نا تھوڑے حکم کی تعمیل کریں نا تعمیل نہیں مکن والا سید ہاں نہیں مولا
تھکو زواری کراوے بس تسا دعا کریں دے ہو تو میں ودھدا سا یا بانوان پریشان تو نہیں تھی گئے وہ گج بج کے علی علی کیتا کرو سرکار علی بغیر میں یہ جہان ہے تو نگلا جہان ہے مولوی دے پیچھے نہ لگے جڑا ہی علی بغیر ہوں علی دا گزارا نہیں مولوی کیڑے باغ دی مولی ہے میں ڈرن وکن والا سید نہیں میں تے ایران عراق دی سر زمین تے مولویاں دی آنکھیں چک پا کے غازی دے بابے دی ولایت بیان کیتی ہے آبان تو سیدہ دعا فرماونی ہے آبان تو حبدار علی دے لالا دا علی دے لالا دا سید لجپالا دا سخی لجپالا دا آبان تو حبدار علی دے لالا دا تھوڑی مرضی ہے تو تھا ڈاڑھے دے شاہ حسین بادشاہ پریشان تو نہیں تھی گئے اللہ یار میں تو نیک مشورہ دینا پیا شیعہ ہے سنی ہے وہابی ہے اہل حدیث ہے کہیں عقیدے نال تعلق رکھدا ہے کہیں سوچ نال تعلق رکھدا ہے میں تو ہاتھ جوڑ کے ہیں سیدزادہ مشورہ پہ دینا جو منوے سی تے بھلا ایسا نہ منے سی تے ونجے جہنم میں چھے آبان تو حبدار علی دے لالا دا علی دے لالا دا سخی لجپالا دا ہے رب رحمان ہے رب رحمان حبدار علی دے لالا دا سید لجپالا دا سخی لجپالا دا علی دے لالا دا آبان تو
اچھا او حلالی صدام سید دادا تھوڑے شیر دی ترجمانی پہ کرنا او حلالی صدام نہ حقدار نہیں جہد دل وچ آلے ملا کوئی نہیں او حلالی صدام نہ حقدار نہیں جہد دل وچ آلے ملا کوئی نہیں او حلالی صدام سارے جواب دے وہ بلا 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 چائنا علی کرم داری تھوڑے شیر دی ترجمانی کی تھی او حالا کیوں سید دادا ہیں ہن لوگ سرکار علی بادشاہ کو سوچن پہ گئے جو علی کو منیے نہ منیے سرکار علی دا نام چاہیے یا نہ چاہیے وہ میں دا کمینی ماں دا پتر ہی نہ دے نوکر سمجھے دلیا دے ہنگ اللہ میں دے دا دوجہ چڑھا میں دے دا او حلالی صدام بسم اللہ مولا پتران دے شہر آباد کرنے او حلالی شام کو سورج رتا لگنا ہے او نیال میں گالیا حلالی حرامی اے نارائے لایا پتا لگ جائے حلالی صدام نہ حقدار نہیں جہد دل وچ آلے دے ویلا کوئی نہیں جہد او حلالی صدام حیدر جی سرکار کر کے خوب پہ اقرار نمانے بدل گئے بدری نمال اور اعلانے بدل گئے دید اپنی خلاش پڑے بیٹھے نظیر اسلام تو ہو گیا دکانے نہیں یہ سارے صلاح تو نہیں لگی تھی جی بابا جی لوگ آکسن بھی یہ چنگا دا کرے بھی کہیں دے کوئی قصیدہ شروع چا کرے دا اچھا آبان جو بدار علی دے لالا علی دے لالا سخے لج پالا جنت دے نوالا کائنات دے مالکانا آبان جو
ممبر تے کھڑ کے آواز میری ریکارڈ ہو رہی ہے تے میں ایک گل نہ کراں. لوگ آدھے نا جو سرکار علی بادشاہ دا نام نہ چاہو. دین وچ جبر نہیں، لڑائی نہیں، جھگڑا نہیں. جیڑا پڑھ رہے ہو چنگے نصیب والا ہے تے جیڑا نہیں پڑھ رہا ونجے جہنم وچ. کیڑی لوڑ ہے؟ کیوں بھئی کوئی ضرورت ہے جو بندہ کراشن کو نپ کے کیوں دے سینے تے رکھ کے پڑھ؟ کوئی نہیں پڑھدا تے نہ پڑھے. بھی پڑھنا تو وہ ہے نا جے کو ماں حلال دا جائے. زید نہیں، لڑائی نہیں، ملک صاحب جھگڑا نہیں. زندہ و سلامت رہو. میں سیدادے دی گل دی تائید کریں دا اور میں وضاحت کریں دا. سیدادہ بھی لوگ آدھیں سرکار علی دا نام اذان اچ نہ نچاؤ، اقامت اچ نہ چاؤ، کلمے اچ نہ چاؤ، نماز علی دا نام نہ چاؤ. یہ میرے تو پہلے میرا عزیز، میرا پوتر، میرا بھیرا، میرا بھتریجا سید عرفان صاحب ڈھیر رشتے نے اندے نال. وہ پڑھدا پیا نا غدیر جو اللہ آکھا ہے. یار کیڑے خیال اچ پے گئے بھی میرا پیارا، میرا سونا، میرا مٹھا، میرا مکی، میرا مدنی، میرا منٹھار واللہ دی حضرفہ ملا سونے لکھے رالا. اے پیغام انہاں لوگاں تک پہنچا، اے اعلان کر. چھڑا پیغام پہنچامنا نہیں، ہتھاں نال جڑے سکول گئے ہو ہتھاں نال پریکٹیکل کر کے دکھاونا ہے. اگر یہ تو اعلان نہ کیتا تے نبوت و رسالت دا کام ہی کوئی نہیں کیتا. یہ تو ثابت ہویا بھی پاک نبیوں تو پہلے جو کچھ کریں دے رہنا وہ ان دے مقابلے کچھ ہی نہیں، زیرو آئی. تے اللہ اعلان کیتا، کروایا، نبی اعلان کیتا، بازو پکڑ کے من کن تو مولا. اے سید اللہ ہن میں تو پہلے پڑھ دینا پہ سارے سن دے پاوے تے وقت اللہ پہ آدھا ہے الیوما اکملت لکم. آج دین مکمل ہوئے. جڑا علی تو بغیر دین مکمل نہیں تے مولوی دی نماز مکمل کی نہیں. ہو کر تے بیٹھا بنے بطورے بے سرور سجدے کو تو نے ایندہ ہر ایک نام قبولے نمال سرو تے حسین اصول میں کو بندگی تو بات ہے پیار علی دے لا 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 علی دے لا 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 سید لجفال میں کو بندگی تو بات ہے پیار علی دے لا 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 سید لجفال سخی لجفال آبان تو بدار علی دے لا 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 سخی لجفال علی دے لا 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 جنت دے
اتھائی خیر ہونے مالک زبان تاثیر عطا فرماوے مالک سارے وقت بلند کرے مالک تھوکو اپنے حفظ و امان چ رکھے بزرگاں دے درجات بلند ہونے بھراواں دے جوڑ سلامت رہنے مالک کی ذکر و صدقہ تھوڑا رزق وسیع فرماوے نہ جنہیں پڑھے مولا تینوں زندگی رکھے سارے مومن سنتے نے پہ میں تینوں آج دعا پہ دینا جلدی سے جلدی تو پاک زین مسلام اللہ شام دا دوار بنے تو تو مولا سارے دوار بنائے در بانیوں در پاکاں تے تیری کان مکرہ حد اے مسلری پھر سمجھ لگ رہی در بانیوں در پاکاں تے تیری کان مکرہ حد تو حد دے اندروں بے حد ہے تے قریب تھئی بے حد پاک سین فضا فرما دی تو اپنا تے میڈا رتبہ تول گھنے کرے حصہ ادو آدھے میری حق زیارت زہرہ دی تیری کل منزل تو بات نعرہ حیدری فضا پوچھیا کون ہے بھائی جبرائی لنے عرض سنائی وعدہ کیتا نبی دی جائی خالق نے تائید کرائی میں ہاں دروی میں ہاں دروی سرکار علی لالا علی لالا فیاض لجپالا جنت دے نوابا علی لالا خیرات دے وارثا علی لجپالا سید لجپالا آبان تو حبدار علی دے لالا علی دے لالا سید لجپالا ہوئے نہ رب دا آیا اللہ کو اللہ سجوایا اے نہ رب دا دین جی کراں ہوئے نہ رب دا دین بچایا اللہ کو اللہ سجوایا او نام دایا این چلایا تھک گئے جی میں لکھ دفعہ اکھا میں ہر علادار دنوں کے رہا ہر ماتمی دنوں کے رہا میں نہ پڑھن سوکھا تینا سنن لوکھا اس میں مہدی زادی قسمیں لوگ اعتراف کریں گے جو شیعہ رویں پوچھو حسین مظلوم کریں جیڑا کربلا بھی تفسیر ہے تو پترہ دی اللہ شاچائے مارا ہے جے لاشا نہیں گئے ٹکڑے چنے جائے اصغر ہتھا تے کھایا او جنی ویلی چادر میرے نال لہ گئی جنی حقل مار کیا دی عباس او میں لٹی گئی آواز آنا ہے تیرا قاتل حسدہ کھڑا ہے جنی آدھی عباس او میں مار گئی ہوں حوصلہ نے آدھے حسین حوصلہ نے آدھے حسین حوصلے دار ہاتھ نہ جوڑ میں جو ہر عزادار دنا پھرا میں ہر بات بھی نہ پھرا تھوڑا پترہ میرا
مٹی ڈاری آلا ماتم قبول ہوئی ہاتھ رجوڑ میں ہر آزاد بنا کے رہا جنا کو مومن ہاتھ جوڑ کے دے شبیر بخاری والاک میں کوئی سے اکبابی تصیبیں دے جڑے ہاتھ یاد آویں نے جیڑی آدھی ای نمار اندے چھڑا منالا کوئی نہیں اور اندے جوڑ تروٹ گئے اندیاں پتھلیاں تروٹ گئیاں میں بسم اللہ کرا توحید نبوت ولایت دی خاطر علی دیاں رول گئیاں میرا مرشد شریف مولا دا مخلص ذاکر مہمان میرا بھرائے میرے پترہ بھی جاتے ہوئی رسول اللہ اجازت دے میں تیریاں مرشد آدیاں دا ایک غریبی دا وین سناوا میں تھوڑے بزرگاں دے رلے پردھاریاں میں آدھا علی دیاں کلوگاں دے چادرہ لٹھیاں میں آدھا علی دی تیری جتی شام لگئی ہویا او پھرا دے رلے کس گئی ہویا ای حال نال شام الماتم جیڑی آدھی ہے میں محمد دی دیا جیڑی آدھی ہے میں رو لگئیاں آدھی ہے میرے مان پھرا دے موت گئے اور جیڑی آدھی ہے میں ہی کلی رہ گئیاں اور جیڑی آدھی ہے کھارا پھرا دی میرا ہے میرا پوتر ماتم کرنالا ایویں کہیں نبی دے پوتر نہیں رلے جویں علی بادشاہ دیاں دیاں رلیاں ہیں اگر اجازت دے وہ حضوار صاحب مسلمانہ علی ولی اللہ دی وجہ تو علی دے پتران دے ہاتھ کٹ کے مارے آئے علی دیاں دے ہاتھ باندھ